محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. جس طرح کہ اس سے پہلے آپ اعلانات سماعت فرما چکے ہو کہ انشاءاللہ ان قریب پروگرام کا آغاز ہونے والا ہے. جو احباب باہر کھڑے ہیں ان سے گزارش ہے وہ اندر تشریف لے آئیں. جو دوست باہر کھڑے ہیں ان کی خدمت میں گزارش ہے برائے مہربانی یہ پنڈال میں تشریف لے آئیں. انتظامیہ سے گزارش ہے کہ کوئی باہر کھڑا نہ ہو. جس طرح کہ آپ اشتہارات کے ذریعے اور اعلانات کے ذریعے یہ پیغام سن چکے ہو کہ امام اعظم صلی اللہ علیہ وسلم کے عنوان پہ کانفرنس کا انعقاد کیا گیا ہے، جس کے اندر مناظر اسلام حضرت مولانا حافظ عمر صدیق حافظہ اللہ تعالی، مصنف کتب کثیرہ، عالم با عمل حضرت مولانا عبد المنان راسخ حافظہ اللہ، محبوب عوام مقرر شیر بیاں حضرت مولانا ناصر مدنی صاحب انشاءاللہ خطابات فرمان گے. تو جو دوست باہر کھڑے ہیں وہ جلد از جلد پنڈال میں تشریف لے آئیں. سب سے پہلے میں تلاوت کے لیے تلاوت کرو گے جی تلاوت کے لیے میں دعوت دیتا ہوں محترم جناب محمد اکبر صاحب. محترم جناب محمد اکبر صاحب. بسم اللہ الرحمن الرحیم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما كلا وللآخرة خير لك من الأولى ولسوف يؤتيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى
ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العلي العظيم. نعت کے لیے دعوت دیتا ہوں محترم جناب محمد ابو بلال لیاقت. نعت کے لیے میں دعوت دیتا ہوں محترم جناب محمد ابو بکر لیاقت. سوہنے جے آ جاگ یوتے آیا ہی نہیں، سوہنے جے آ جاگ یوتے آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں. سوہنے جے آ جاگ یوتے آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں. جمیل برے برے تے حسین آئے نے، لے کے اللہ کولوں سچا دین آئے نے. جمیل برے برے تے حسین آئے نے، لے کے اللہ کولوں سچا دین آئے نے. ود ایک دوجے تو ذوہین آئے نے، ود ایک دوجے تو ذوہین آئے نے. سوہنے جے آ کسے مائی جایا ہی نہیں، سوہنے جے آ جاگ یوتے آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں. آقا دائے روپ تے نکھار وکھرا، سوہنا اخلاق تے وقار وکھرا. آقا دائے روپ تے نکھار وکھرا، سوہنا اخلاق تے وقار وکھرا. اعلیٰ کردار تے پیار وکھرا، اعلیٰ کردار تے پیار وکھرا. شان کسے آقا جے آ پایا ہی نہیں، سوہنے جے آ جاگ یوتے آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں. اللہ والوں ایسا اخلاق پایا ہے، صادق آمین سوہنے لقب پایا ہے. اللہ والوں ایسا اخلاق پایا ہے، صادق آمین سونے لقب پایا ہے. او نانو بھی آقا سینے نال لایا ہے، او نانو بھی آقا سینے نال لایا ہے. جنہ کدے ہنس کے بولایا ہی نہیں، سوہنے جے آ جاگ یوتے آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں. عرشاں یوتے بدر منیر پہنچے آم، ستاں آسماناں نو جا چیر پہنچے آم. عرشاں یوتے بدر منیر پہنچے آم، ستاں آسماناں نو جا چیر پہنچے آم. اینا یوچا شیما دائے ویر پہنچے آم، اینا یوچا شیما دائے ویر پہنچے آم.
اوتھے رب کسے نو پہنچایا ہی نہیں سونے جیا جگ یوتے آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں صفت یونجے انس بے مثال کیتی ہے صفت یونجے انس بے مثال کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے صفت یونجے انس بے مثال کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے آقا سونے شفقت کمال کیتی ہے آقا سونے شفقت کمال کیتی ہے کدے مینوں جھرکے دبایا ہی نہیں سونے جیا جگ یوتے آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں قرآن اللہ والوں ہی خزینہ ملیا شہراں وچوں مکہ تے مدینہ ملیا قرآن اللہ والوں ہی خزینہ ملیا شہراں وچوں مکہ تے مدینہ ملیا نبیاں وچوں نبیوں نگینہ ملیا نبیاں وچوں نبیوں نگینہ ملیا ہور اکھ وچ کوئی سمایا ہی نہیں سونے جیا جگ یوتے آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں یہ تھے محترم جناب محمد ابو بلال لیاقت جو کہ نعت رسول صلی اللہ علیہ وسلم آپ کے سامنے سنا رہے تھے اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں ہمارے علاقہ کی معروف و مشہور شخصیت حضرت مولانا علامہ عطاء الرحمن خالد سیٹھی صاحب کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبی بعد اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم
إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما رب يسر ولا تؤسر وتمم بالخير رب يسر ولا تؤسر وتمم بالخير رب يسر ولا تؤسر وتمم بالخير ہر قسم دی حمد و ثنا تعریف بڑائی بزرگی کبریائی الوہیت وحدانیت توحیدیت معبودیت مسجودیت جباریت قہاریت ہر قسم دی نظر و نیاز رکوع و سجود صدقات خیرات زکوٰۃ صوم و صلاۃ تمام تر تحمیدات تمجیدات تذکیرات تحلیلات تمام تر حمدہ ثناواں تعریفہ صرف اور صرف اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے خاص نے اور بے شمار لا تعداد ان گنت درود و سلام پوری کائنات دے سردار آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ سارے ساتھی جتنے اس وقت موجود ہو یا جہاں تک آواز جا رہی ہے نبی صلی اللہ علیہ وسلم دا اسم مبارک نام مبارک سن کے درود دی آواز آئے آمینہ دلال جناب محمد
حالی آواز تھوڑی آئی ہے، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم۔ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات تے بے شمار درود و سلام دی بارش ہوئے۔ معزز سامعین حضرات، آج دیئے عظیم و شان فقید المثال سالانہ امام اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پر مغز اور پر مقدس عنوان تے جو سالہ سال تو انعقاد پذیر کیتی جا رہی ہے۔ انشاءاللہ میرے تو بعد جید علماء کرام خطابات فرمان گے۔ مولانا ناصر مدنی صاحب، مولانا عبد المنان راسخ صاحب، مولانا عمر صدیق صاحب اور دیگر قائدین علماء کرام اپنے اپنے وقت دے اندر اپنے اپنے مخصوص انداز دے نال اللہ دا قرآن تو سانو سنان گے اور پیارے پیغمبر علیہ السلام دا فرمان تسا احباب تک پہنچان گے۔ جنہیں بیٹھے ہو محبت نال بیٹھو، انہماک نال بیٹھو اور قرآن سن کے سبحان اللہ دی آواز آئے اور سونے مصطفیٰ دا نام سن کے صلی اللہ علیہ وسلم دی آواز آئے۔ ماشاءاللہ قائد یوتھ فورس جناب عبد الوحید بٹ صاحب، نائب صدر اہل حدیث یوتھ فورس پاکستان، ماشاءاللہ وہ بھی تشریف لے آ چکے نے۔ حاجی شاہد علی صاحب جنرل سیکٹری تحصیل ظفروال، وہ بھی میری نظر دے سامنے گزرے نے، تشریف لے آ چکے نے۔ اللہ علماء کرام دا تشریف لے آنا اور تسا احباب دا تشریف لے آنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، کہہ دو آمین۔ ماشاءاللہ تسی میرے تو بڑے دور بیٹھے ہو لیکن آواز تو جا رہی ہے نا، کہو انشاءاللہ۔ جے آواز جا رہی ہے پاویں دور ہو پاویں نزدیک ہو، قرآن سن کے سبحان اللہ کہنا ہے اور پیغمبر علیہ السلام دا نام آئے تو صلی اللہ علیہ وسلم کہنا۔ اور میں عرض کر رہا کہ اللہ رب العالمین نے پیغمبر علیہ السلام نو بڑا شان عطا فرمایا، بڑا مقام عطا فرمایا۔ جس طرح کہ مولانا لیاقت علی صاحب دا صاحبزادہ، غالباً انہاں دا بیٹا ہے صاحبزادہ، میرے علم چ نہیں سی، انہاں دا صاحبزادہ نبی علیہ السلام دی شان دے اندر بڑی پیاری ترنم دے نال شان مصطفیٰ دا ذکر کر رہے سن۔ اللہ اس بچے دی آواز اندر، علم اندر، عمل اندر برکت عطا فرمائے، کہہ دو آمین۔ اچھی ساری کہہ دو آمین۔ ماشاءاللہ ساڑھے علاقے دی معروف شخصیت تحصیل ظفروال دے ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث دے فضیلت الشیخ شیخ الحدیث و تفسیر حضرت مولانا حافظ منظور احمد صاحب، وہ بھی تشریف فرمانے تشریف لے آئے نے۔ دعا فرماؤ اللہ سب علماء دا ہونا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ تسی آمین نہیں کہندے، کہہ دو آمین۔ عوام ودنی ہے انشاءاللہ، یہ سارا حال فل ہوئے گا، کہو انشاءاللہ۔ تسی قرآن سننا ہے تے نبی علیہ السلام دی شان سننی ہے تے سبحان اللہ کہنا ہے۔ کی کہنا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ذرا نوٹ فرماؤ، اللہ پاک نے پیغمبر علیہ السلام نو بڑا مقام عطا فرمایا، بڑا مرتبہ عطا فرمایا۔ اللہ پاک نے کتے رحمت للعالمین آکھے ہے
کسے مقام تے قرآن نے اعلیٰ اخلاق دا تذکرہ کیتا ہے، کسے مقام تے اعلیٰ کردار دا تذکرہ کیتا ہے، کتے پیغمبر دی جلوت دا تذکرہ، کسے مقام تے خلوت دا تذکرہ، کسے مقام تے اٹھک و بیٹھک دا تذکرہ، اور میں قربان جاواں کسے مقام تے پیغمبر علیہ السلام دی معراج دا تذکرہ، کتے میرے آقا علیہ السلام دی فصاحت دا تذکرہ، عدالت دا تذکرہ، کتے جمال دا تذکرہ، کتے کمال دا تذکرہ، کتے معجزات دا تذکرہ، کتے پیغمبر علیہ السلام دے مکے دا تذکرہ، مدینے دا تذکرہ، کتے میدان بدر دا تذکرہ، کسے مقام تے میدان احد دا تذکرہ، کتے حنین دا تذکرہ، کتے تبوک دا تذکرہ، کسے مقام تے پیغمبر علیہ السلام دیاں صاحبزادیاں دا تذکرہ، کسے مقام تے اس قرآن دے اندر جو اللہ نے سونے مصطفیٰ تے نازل فرمایا امہات المومنین نبی پاک دیاں بیویاں اور ساڑیاں مومنہ دیاں ماواں دا تذکرہ، اور قربان جاواں کتے مکے دا تذکرہ، مدینے دا تذکرہ، کسے مقام تے سونے مصطفیٰ دے سینہ پاک دا تذکرہ۔ کہہ دو سبحان اللہ، جڑا اچھی نہ بولے پھر میں اگوں نہیں کچھ آکھنا، کہو نا سبحان اللہ۔ اگلی گل نہ ہی میرے کو اخواہو، ذرا نوٹ فرما لو، اللہ فرماندے نے سورہ بنی اسرائیل 15واں پارہ اور پہلی آیت، اللہ ذوالجلال نے 1,24,000 انبیاء و رسول نو ایسا معجزہ ایسی صفت کسے پیغمبر و رسول نو عطا نہیں فرمائی، جیڑی صفت دا تذکرہ اللہ ذوالجلال 15ویں پارے دی پہلی آیت دے اندر کر دے پینے، سورۃ الاسراء سورہ بنی اسرائیل، اور پہلی آیت قرآن دیو پروانے ہو، چانیاں والے ہو، گرد و نوات ہون والے ہو، قرآن دیو سچے ہو تے سچی ہو، پروانے ہو تے دیوانے ہو، قرآن سننے تے کھلکھلا جایا جے، مسکرا جایا جے، قرآن سن کے سبحان اللہ دی آواز آئے۔ آئیے ذرا نوٹ فرمائیے، بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ پھر کہو سبحان اللہ۔ قرآن دے ہو، پروانے ہو، دیوانے ہو، ترجمہ ذرا نوٹ کر لو، سبحان اللذی، او اللہ بابرکت ذات، اسرا جن سیر گرائی بے عبدہ ہی، اپنے بندے نو لیلن رات و رات، من المسجد الحرام، مسجد حرام کعبۃ اللہ تلک کے، بیت اللہ تلک کے، الی المسجد الاقصی، مسجد اقصی تک، اللذی بارکنا حولہ، اللہ پاک نے او دے آلے دوالے برکات دا نزول کر دیتا ہے، لنریہ من آیاتنا، اللہ سونے مصطفیٰ نو اپنیاں نشانیاں وکھانا چاندے سان، انہو هو السمیع البصیر۔ ذرا میرے ال تکنا، ذرا غور کرنا، انتظامیہ اپنے اپنے کام کر دے پینے، تسی میرے سامعین نے ویکھنا، ذرا توجہ فرمانا ہے۔ اللہ فرماندے نے میں سنن والا ویا، ویکھن والا ویا، اور صحیح بخاری شریف دے اندر روایت مندرج و منقول ہے، میرے اور تواڈے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی بیان فرماندے نے، جناب جابر و جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہما بیان کی کر دے نے، آقا علیہ
अलैहिस्सलाम लेटे ने पैगंबर अलैहिस्सलाम नो अल्लाहु अकबर हतीम दे अंदर लेटे ने पैगंबर अलैहिस्सलाम। ओ पुत्र खामोश बेटे जरा मेरे अल देखो, मेरे अल तको, जरा खामोश। पैगंबर अलैहिस्सलाम हतीम दे अंदर लेटे ने आप अलैहिस्सलाम नो जमजम चाहे जमजम माहे जमजम दे कोल जमजम दे पानी दे कोल लेटा दिता गया और जन्नत दे विचों एक सोने दा तिशत मंगवाया गया, प्याला मंगवाया गया। पैगंबर अलैहिस्सलाम दा गर्दन तो लग के सीने तक सारा दा सारा सीना चाक कर दिता गया। आप अलैहिस्सलाम दे दिल पाक नो पैगंबर अलैहिस्सलाम दे कल्बे पाक नो बाहर कर दिता गया और सोने दे तिशत दे अंदर तो के ईमान नो हिकमत दे नाल पर गए, फिर सीने नो सी दिता गया। फिर सही तिरमिज़ी शरीफ दे अंदर भी रिवायत मौजूद है, बुर्राक नो बुलाया ले आंदा गया, सामने हाजिर कर दिता गया। बुर्राक बरक दे विचों निकले आ, बरक दा माना बिजली दी रफ्तार। पैगंबर अलैहिस्सलाम नो जिब्रील ने आखिया सोने इहदे उत्ते सवार हो जाओ और सही तिरमिज़ी दे अंदर ये अल्फाज मौजूद ने। पिछली बात बुखारी शरीफ विचों पेश कर रहा सा, सही तिरमिज़ी दे अंदरों अगे बात पेश कर रहा और बुर्राक शेखी करदा है, अल्लाहु अकबर उछलना शुरू कर देंदा, कूदना शुरू कर देंदा। जनाब दे जिब्रील रूहुल अमीन फरमाते ने ओ बुर्राक शेखी ना कर, उछलना कूदना, तेरे उते ऐसी हस्ती सवार हो रही है, एहो जी हस्ती अज तक तेरे उते सवार हो ही नहीं, क़यामत दियां कंधां तक वास्ते एहो जी हस्ती तेरे उते सवार भी नहीं हो सकती। सारे कहो सुभान अल्लाह। और इमाम आज़म दी शान सुनन आए हो ना, कहो सुभान अल्लाह। ओए अबू हनीफा, हनीफा बच्ची दा नाम, बच्ची दी कुनियत है और नुमान बिन साबत इन्हां दा नाम है। इन्हां अपनी बच्ची दे नाम ते अपनी कुनियत रखी अबू हनीफा और इन्हां नूं लोग इमाम आज़म आंदे ने। इमाम आज़म इन्हां नूं कहना गलत है, कोई वड्डा होए वडेरा होए उन्होंने मुर्शिद आज़म कहना, इमाम आज़म कहना, कायद आज़म कहना गलत है। बाबा जी मुहम्मद अली जना ने रहमतुल्लाहि ताला जिन्हां ने 1947 के अंदर तगोदो करके दीगर अकाबरीन ने मार्ज़े वजूद दे अंदर पाक बस्ती ले आंदी यानी पाक वतन ले आंदा। मुहम्मद अली जना उन्हां दा नाम है, कायद आज़म, मुर्शिद आज़म, इमाम आज़म अगर कोई है तो आमिना दा लाल है, पैगंबर बा कमाल है, पैगंबर आज़म, मुर्शिद आज़म, कायद आज़म, रहबर आज़म अगर कोई है तो सिर्फ और सिर्फ आमिना दा लाल है। समझ आ रही है ना, कहो सुभान अल्लाह। और कैसा कायद आज़म, कैसा मुर्शिद आज़म, कैसा इमाम आज़म, आहा कुर्बान जावा। पैगंबर अलैहिस्सलाम नो बुराक दे बिठाया गया, पहले आसमान ते, दूजे आसमान ते, तीजे आसमान ते, चौथे आसमान ते, पंजवें आसमान ते, छठे आसमान ते, सतवें आसमान ते, फिर सिदरतुल मुंतहा तक पहुंचाया गया। बात इस वक्त तफसीली नहीं करना चाहता मेरे बरादर। फिर जन्नत दा दीदार करवाया गया, जहन्नम दूरों वखा दी गई। फिर नीचे रब्बे जुल जलाल आमिना दे लाल नो अल्लाह जुल जलाल दे हुक्म दे नाल जिब्रील ना लेके आए, बुर्राक ते लेके आए। मैं कुर्बान जावा, मेराज किसे नबी नो अता नहीं होया, ऐसा मौजज़ा किसे पैगंबर नु अता नहीं होया। अंबिया और रुsul दे विचों अगर ये मौजज़ा मिले है तो इमाम आज़म मुहम्मद मुस्तफ़ा नु मिले है सल्लल्लाहु अलैहि वसल्लम। और मकसद की ये चानियां वाले हो, गिरदो नवातु आने वाले हो, किताबो सुन्नत दियो परवाने हो, मिराज करवान दा मकसूद की सी, मतलूब की सी, सारे जहान दे अदना थल्ले, सारे जहान दे आला थल्ले, सारे जहान दे फुसहा थल्ले, सारे जहान दे बुलगा थल्ले, सारे जहान तू अगर कोई है आमिना दा लाल है और आमिना दे लाल दे उत्ते अगर कोई है तो रब्बे जुल जलाल है।
آپ جیسا آیا کوئی نہیں، رب نے آپ جیسا بابیو بزرگوں نوجوانوں بنایا کوئی نہیں۔ مولوی ٹارا دندہ پھر دے، میں لب کے لیاواں کتھوں سونا تیرے نال دا۔ ماشاءاللہ عمر صدیق صاحب پہنچ گئے نے، عبد المنان راسک صاحب بھی قریب آگئے نے، تے چاند منٹا چ میری گل سن لو ذرا توجہ دے نال۔ اے جی میں لب کے لیاواں کتھوں سونا تیرے نال دا، ایویں گل غور نال سن لے توجہ دے نال، ایویں ٹارا نہ ماریا کر، عقل مند بن جاؤ، کتاب و سنت دا محب بن جا، کتاب و سنت دا علم بردار بن جا۔ او جناب کچی روٹی پکی روٹی والا دور مک گیا، پڑھیا لکھیا دور الحمدللہ، میرے طلبہ میرے علماء پڑھے لکھے نے الحمدللہ، کتاب و سنت سینے دے اندر موجود ہے الحمدللہ، دین دنیا پڑھنے والے الحمدللہ موجود نے۔ ایویں نہ ٹارا سکیا ماریا کر، میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا۔ او گل سن لو، او سانو تے نہیں لوڑ لب کے لے آن دی، مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی۔ جیڑے بھی جلسے وچ بیٹھے ہو اپنے زندہ ہون دا ثبوت دو، کہو سبحان اللہ۔ ایک باری ہاتھ چوکے سجا ہاتھ چوکے کہو سبحان اللہ۔ ماشاءاللہ اللہ تو آڑی محبت قبول فرمائے۔ اور سانوں تے نہیں لوڑا، میرے قائدین دا تے میرا پیغام دے رہا سن لو، اعلان کیے۔ اور سانوں تے نہیں لوڑا، اور لب کے لے آن دی، مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی۔ اور ساڑیاں تے لوڑا تھوڑا، مدنی موقع گیا، راتوں رات سیر کر کے وال صحابہ آ گیا، تے لوڑ نہیں سو چھڑی اُراں پر جان دی، رب کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی۔ وَالضُّحَىٰ دا چہرہ واللیل دیا زلفا، ما زاغ البشر دیا اکھا، علم نشرح دا سینہ، قربان جاوا صدقی جاوا، وما رمیتا اذ رمیتا دے ہاتھ، قربان جاوا صدقی جاوا، وانت حلم بہاز البلد قدم مبارک، میں قربان جاوا۔ اور کہن والا پتہ کی آندے میرے جابر نے ترجمہ بھی کیتا ہے، اور میرے جابر نے بڑی پیاری ترجمہ نہیں فرمائی، او دا ترجمہ بھی مولانا کر گئے۔ میرے اور تواڈے پیغمبر صلی اللہ علیہ وسلم سرخ رنگ دا جوڑا زیب تن کر گئے، مسجد نبوی دے شین دے اندر جلوہ نمانے تشریف فرمانے، سیدنا جابر رضی اللہ تعالیٰ نو فرمند نے کدی میں آسمان دے چانول وینا، کدی آمنہ دلال دے حسین تے جمیل مکھڑے وال وینا، ایک بار ویکیا دو بار ویکیا، اللہ ذوالجلال دی قسم ہے سیدنا جابر رضی اللہ تعالیٰ نو فرمند نے اللہ ذوالجلال دی قسم ہے آسمان دے چاند دے چہرے دے اندر داغ نظر آئے، پیغمبر علیہ السلام دا چہرہ صاف تے شفاف نظر آیا۔ روایت کر دے جابر امام اعظم کیسا مرشد اعظم، کیسا پیغمبر اعظم، اور روایت کر دے اور جابر سہارا، توجہ کرنا، روایت کر دے اور جابر سہارا، ایک راتی ڈٹھا محمد پیارا صلی اللہ، وہ بولو صلی اللہ علیہ وسلم، اور چنوں سی چودویں تے کوئی ستارہ، میں دو ہانوں دیکھا دوبارہ، خدا دی قسم چند مدم دسیا، محمد دا چہرہ سونا نظر آیا صلی اللہ علیہ وسلم، جلوت وی آلہ، خلوت وی آلہ، اخلاق وی آلہ، کردار
بھی یا اللہ, حسن و جمال بھی یا اللہ, طور و اتوار بھی یا اللہ, خلق و اخلاق بھی یا اللہ, اٹھک بھی یا اللہ, بیٹھک بھی یا اللہ, میں قربان جاواں صدقی جاواں, جمال بھی یا اللہ, کمال بھی یا اللہ. اور میرے پیغمبر جیسا کائنات دے اندر آیا کوئی نہیں, رب نے ایسا بنایا کوئی نہیں. میرے برادرہ ذرا نوٹ فرماؤ, سیدنا جابر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے, اللہ دے نبی تواڈی دعوت کرنا چاہنا, نال تواڈے دو یار ابو بکر و عمر آ جان, قربان جاواں جنہاں دے منن والے ابو بکر و عمر ہون گے, اونا دا پیر محمد کریم کتنا اعلیٰ ہوئے گا. صلی اللہ, بولو بولو صلی اللہ علیہ وسلم, درودی آواز آئے صلی اللہ علیہ وسلم. ایک روایت 1200 دا مجمع, دوجی روایت 1400 دا مجمع. آپ صلی اللہ علیہ وسلم نے اعلان کر دیتا ہے, اور میرے جانشارو اینا بچے نو تو چپ کر کے بٹھاؤ, اتر بیٹھ جو پچھے ہو گئے, کی گل ہے؟ او گل سن لو توجہ دنال, سماعت فرماؤ, نوٹ کرو ذرا, نوٹ فرماؤ. سیدنا جابر رضی اللہ تعالی عنہ نے دعوت پکائی, سونے ابو بکر و عمر آ جان, میں قربان جاواں. آقا علیہ السلام فرماتے نے میرے دو وزیر زمینی نے ابو بکر و عمر, دو وزیر آسمانی نے جبرائیل میکائیل, قربان جاواں صدقی جاواں. فرمایا آج ابو بکر عمر نال دعوت نہیں جائے گا. ایک روایت 1200 دا مجمع, دوجی روایت 1400 دا مجمع. آپ فرماندے نے او میرے جانشارو وفادارو, جابر نے تواڈی دعوت پکائی ہے رضی اللہ تعالیٰ عنہ. سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو گئے, ایک لیلہ تے ایک شیر آٹا کی بنے گا. جگہ دے پیر تے لاؤ لشکر لے کے آ رہے نے, 12 یا 1400 1500 دا کم و بیش مجمع لے کے آ رہے نے. تے سیدنا جابر رضی اللہ تعالی عنہ دی بیوی آندی ہے, او میرے سر دے تاج پریشان نہ ہو, اللہ پاک دے نبی نے اعلان کیتا ہے اپنے اپنے لشکر دا فکر کر لے گا. فرمایا جابر جب تک میں نہ ہوا ہانڈی نو نہ اتاریا جاوے, جب تک میں نہ ہوا روٹیاں نہ پکائیاں جان. میرا پیر گیائی, بدر منیر گیائی, قائد اعظم گیائی, مرشد اعظم گیائی, امام اعظم گیائی. اور امام اعظم کانفرنس کروانے والوں کہو سبحان اللہ. گئے تھوڑا جیا تو کھان دی اندر سٹیا, تھوڑا جیا تو کنالی اندر سٹیا. میرا پیارا جابر کہندہ رضی اللہ تعالیٰ عنہ, اللہ ذوالجلال دی قسم ہے 2 یا 4 بندیاں دا کھانا ہے, 12 یا 1400 رج رج کھا جاندہ ہے, کھانے اندر کمی واقعہ نہیں ہوندی. ہون تے پیر ہڈیاں بھی کڑچ مرچ کر جاندے نے. آج دے پیر تے آندے نے پانی لے جو تبرک, کھیرا چور میں کور میں آب, پانی تبرک. ساڑھے بھی لوگاں دا گناہ ہے اگر اینا پیرانو جڑے نام نہاد ملا بنی پھر دینے, اگر اینا نو کور میں چور میں نہ دیتے جاندے, اینے اگے نہ ودے جاندے. اسی بھی جناب بڑا احترام او دا کریا کرو جڑا کتاب و سنت دا علمبردار صدیق دی صداقت دا حق, صدیق دی صداقت دا علمبردار, فاروق دی عدالت دا علمبردار, عثمان دے حیاء دا علمبردار, علی دی شجاعت دا علمبردار, جڑا رب دے قرآن نو منن والا ہے, امام اعظم دے شان نو منن والا, او دا احترام کریا کرو کہو سبحان اللہ. اوہ آئے لے حدیثہ تو سن سجنا, میرا پیغام دن رات میرے قائدین دا اعلان سن لینا. اوہ اہل حدیثہ تو میرا یزدانی شہید بھی کہہ گیا ہی, میں 1986 دے اندر اونا دی تقریر مرجال دے اندر جدوں میں سنی, 11 سال ہو دو میری عمر سی, تے میں عید کیتا میں بھی مولوی بننا, اسی مولوی دی نقل دے اندر قرآن سناندہ رہاں گا. تے میرے قائد نے کہنا گل سن لو, اہل حدیثہ تو
सुन सजना जे गल्लां सुननियां नी मदनी पीर दिया जिदी उमर दी कसम खुद खुदा खावे जिदियां उंगलियां चन नू चीर दिया वजाया सा ताजुब किस गल दा पत्तरा विचों पानी नित चलदा पंजा उंगलां चों निकलियां पंज नहरां ए उंगलां ने इमामे आजम पीर दिया हजरत जाबर दी गल दा तर्जमा सुन लो चानिया वाले हो गिरदो नवा तू आने वाले हो कुरानो सुनना दे सच्ची हो ते सुची हो परवाने हो और गल सुन लो एक लेला ते सवा शेर दाने सी 12 या 1400 फौजियां खाने सी हांडी कनाली विच थुकिया सोने कुखा निकलियां पूरे लश्कीर दियां अहले हक तो सुन सजना जे गल्ला सुननी आने मक्की मदनी पीर दिया मैं कुर्बान जावा सदकी जावा आप वज़ुहा दा चेहरा लेके आए वल्लैल दियां जुल्फां लेके आए अलम नशरा दा सीना लेके आए कुर्बान जावा चेहरा भी आला ते मेरे कायद हाफिज अब्दुल्ला शेखुपुरी बड़े प्यारे अल्फाज नाल तर्जमानी करदे सन और रोशन चेहरा कद काठ बनतर बनावट खत्म हो गई मेरे सोने उते सजावट किसे माने इहो जिया सोना नहीं जनिया जिवें अपनी मर्जी मुताबिक है बनया मुसव्वर कौन है मुसव्वर दी जात कौन है बोलो अल्लाह कौन है मां दे पेटां दे विच सोने बच्चे पैदा कर बनाने वाला शक्ला बनाने वाला कौन है एवें जाके आंदे ने लीला कुक्कड़ दे दे पुत्तर अजे कुक्कड़ा नाल पुत्तर मिलदे हुंदे ते पोल्ट्री फार्म वाले ए हज़ारां कुक्कड़ दिंदे जांदे ते हज़ारां मुंडे लेंदे जांदे ओ कुक्कड़ जड़ा है एदे नाल पुत्तर नहीं हो मिलदा कुक्कड़ ते ओ बाबे कोल टुर जांदा बाबे दे पेट अंदर टुर जांदा ए खान पीन दे बहाने ने मैं अर्ज करना चाहना ए दिंदा ही ते अरशां वाला रहमान देंदा ओ बेटियां देवे ते बोलो कौन देंदा अल्लाह बेटे देवे ते बोलो कौन देंदा अल्लाह भी बारिश पांदे ते कौन कल्ला ही अल्लाह मैं अर्ज करना चाहना मेरे हाफिज मोहम्मद अब्दुल्ला शेखुपुरी कह गए ने रोशन चेहरा कद काठ बनतर बनावट खत्म हो गई मेरे सोने उते सजावट किसे माने इयो जिया सोना नहीं जनिया जिवें अपनी मर्जी मुताबिक है बनया मुसव्वर ने यारो बस मुसव्वर अल्लाह मुसव्वर ने यारो बस इंतहा कर सटी बड़ी रीज दे नाल तस्वीर कटी हुसीना जमीला दा मुंह मोड़ दिता रब बना के मुहम्मद कलम तोड़ दिता सल्लल्लाहु और बोलो सल्लल्लाहु और मैं इस बात दा भी जगह जगह जाके ऐलान कर रहा और ऐलान करदा रहांगा मैं ते अल्हम्दुलिल्लाह अला कुल्ले हाल चनियोट अंदर भी ऐलान करके कई मकामाते चनियोट ता कीता कि इन्हां दा घर भी उत्थे नेड़े रबवे है मैं ते जगह जगह इस बात दा ऐलान कर रहा वा इमाम आजम कॉन्फ्रेंस सुनने वाले हो गल सुन लो मुर्शिद आजम कायद आजम इमाम आजम आमिना दे लाल ने पैगंबर बा कमाल ने आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सी मिम्बादी सलासूना कज़्ज़ाबूना दज्जालूना मेरे तो बाद कई झूठे और कई कज़्ज़ाब और दज्जाल उठनगे
اور وہ سارے جھوٹے ہونگے۔ اس بات دا میں اعلان کرنا چاہاں گا، ببانگے دھول کہاں گا، تھانیاں وچ کہاں گا، رستیاں کہاں گا، چرستیاں کہاں گا، سن لو تیان دے نال اس دور دا اسود انسی بھی جھوٹا سی، اس دور دا طلح ہاستی بھی جھوٹا سی، اس دور دا مسلمہ قذاب بھی جھوٹا سی، تیرے لاہور شہر دے اندر یوسف قذاب اے بھی جھوٹا سی، 1901 دے اندر مرزا غلام احمد قادیانی نبوت دا اعلان کرنے والا وہ بھی جھوٹا سی۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے آنا اور سچا رب ذوالجلال دا قرآن ہے اور امام اعظم مرشد اعظم دا شان ہے۔ صلی اللہ اور بولو صلی اللہ۔ اور میرے علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ فرمایا کرتے تھے، میں اس بات کا بھی اعلان کرنا چاہتا ہوں، اور صدیق کی صداقت کو نہ ماننے والوں، فاروق کی عدالت پہ شک کرنے والوں، عثمان کو برا بھلا کہنے والوں، سن لو، میں اس بات کا بھی اعلان کرنا چاہتا ہوں، میرے علامہ احسان الہی ظہیر فرمایا کرتے تھے، اگر اسلام کی تاریخ سے جناب ابو بکر صدیق کو باہر نکال دیا جائے، جناب فاروق کو باہر نکال دیا جائے، جناب عثمان کو باہر نکال دیا جائے، مجھے بتلاؤ اسلام کی تاریخ کی ابتدا کہاں سے کرو گے؟ صدیق کی صداقت کا بھی تذکرہ ہوتا رہے گا، فاروق کی عدالت کا بھی تذکرہ ہوتا رہے گا، عثمان کے حیا کا بھی تذکرہ ہوتا رہے گا، علی کی شجاعت کا بھی تذکرہ ہوتا رہے گا، رب کا قرآن اس کا بھی تذکرہ ہوتا رہے گا، محمد کے شان کا بھی تذکرہ ہوتا رہے گا۔ دنیا کی کوئی طاقت انشاءاللہ روکنا چاہے تو روک۔ میں مبارکباد پیش کرتا ہوں انتھک مجاہد اور فاضل ذیشان جناب مولانا لیاقت ربانی صاحب کو اور فاضل ذیشان رفاقت محمدی صاحب کو اور ان کے معاونین کو لوگوں نے ہمیں دبانے کی کوشش کی۔ پہلے ہم مسجد میں جلسہ کرتے تھے، لوگ دباتے تھے، ہم یہ کر دیں گے وہ کر دیں گے۔ الحمدللہ ثم الحمدللہ یہ کتاب و سنت کے پروانے باہر آ چکے ہیں۔ پورے ملک میں مرکزی جمعیت اہل حدیث کے امیر محترم علامہ سینیٹر ساجد میر جگہ جگہ یہ کانفرنسیں کروا رہے ہیں، اور میں مبارکباد پیش کرتا ہوں جناب عبدالوحید بٹ صاحب کو، جناب حافظ منظور احمد صاحب کو، حافظ عبدالغفار ریحان صاحب کو، استاذی المکرم عبدالستار راشد صاحب کو اور دیگر جانیہ کے دوستوں کو یہ کانفرنس کی مبارکباد پیش کرتا ہوں۔ انشاءاللہ یہ کانفرنس قیامت تک جاری رہیں گی، دنیا کی کوئی طاقت ان کو روکنا چاہے تو انشاءاللہ روک نہیں سکتی۔ اونچی بولو، ہاتھ اٹھا کے روک سکتی اور بول دے چھڑو، کہو انشاءاللہ اے نہیں روک سکتا، اے دین دا کم جاری رہے گا۔ اور میں گل مکاوا پیغمبر علیہ السلام دی جلوت بھی اللہ، خلوت بھی اللہ، پیغمبر دا اٹھنا بھی اللہ، بیٹھنا بھی اللہ، رب نے اکے ورفانا لکا ذکر کا، اور سونیا جہاں تک میں خدا دی خدائی دا تذکرہ ہوئے گا، اوتھوں تک محمد مصطفیٰ دی مصطفیٰ دا تذکرہ ہوئے گا۔ اے ابو جہل اینڈ کمپنی انہاں دا نام مٹ گیا ہے، اتبا شہبہ دا نام مٹ گیا ہے، آپ دیاں 4 صاحبزادیاں جناب رقیہ و زینب فاطمہ ام کلثوم 4 بیٹیاں رضوان اللہ علیہم اجمعین جوان ہوئیا،
شادیاں تک پہنچیاں، توجہ کرنا۔ 3 بیٹے قاسم، عبداللہ، ابراہیم بچپن دے اندر فوت ہو گئے۔ ماریا قبطیہ لونڈی جو آپ نے نکاح کیتا سی او دے بطن پاک دے وچوں پیدا ہونے والا ابراہیم گل نو مکاوا 17 یا 18 مہینے دی عمر دے اندر پیغمبر علیہ السلام دی گود دے اندر انتقال کر گیا۔ ابو جہل اینڈ کمپنی نو پتہ لگ دے آندے نے انا محمدن کا دے بترا، معاذ اللہ محمد تے ابتر ہو گیا، تیاں ہی تیاں نے آپے مر جان گیا، نام مٹ جائے گا۔ رب ذوالجلال نے فرمایا جبریل جی رب جلیل کی پیغام ہے، فرمایا جاؤ پیغام سنا دو، بسم اللہ الرحمن الرحیم، انا اعطیناک الکوثر، اسا سونے تینو حوض کوثر عطا کر دیتا ہے۔ او امام اعظم دی شان سننے والو ایویں نہیں ہاتھ سجا اٹھا کے کہو سبحان اللہ، جنہ پیارے کہو سبحان اللہ۔ انا اعطیناک الکوثر، ہم نے تمہیں حوض کوثر عطا کر دیا۔ انا اعطیناک الکوثر، ہم نے تمہیں قرآن عطا کر دیا۔ انا اعطیناک الکوثر، ہم نے تمہیں مقام محمود عطا کر دیا۔ انا اعطیناک الکوثر، ہم نے تمہیں مقام شفاعت عطا کر دیا۔ انا اعطیناک الکوثر، ہم نے تمہیں کثیر امت عطا کر دی، کہو سبحان اللہ۔ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، اپنے رب کے لیے نماز پڑھنا تیرا کام ہے، وانحر اور قربانی کرنا تیرا کام ہے۔ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ، یہ بے ایمان ابو جہل اینڈ کمپنی ان سارے کے ساروں کا میں رب نام و نشان مٹا دوں گا۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اور تیرا نام کائنات کے چپے چپے تک پہنچا بھی دوں گا، چمکا بھی دوں گا، دمکا بھی دوں گا۔ اس واسطے برادران گل سن لو توجہ دے نال، اپنی ماں دی بات من، اپنے باپ دی من، اپنے وڈے وڈیرے دی بات من، چودھری دی من، ایم این اے، ایم پی اے، کونسلر، وزیر، چیئرمین دی من، اپنے چاچے تائے بابے دی مال، پر گلو منیا کر جنہیں ہوتے رب دے قرآن دی مور ہوئے، محمد مصطفیٰ دے فرمان دی مور ہوئے۔ اہل حدیث اس واسطے اعلان کر دے، لوگو سب تو اللہ کتاب رب دا قرآن، اور سارے جہانہ تو اللہ شان آمنہ دے لال دا شان۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔